میرے مصطفیٰ کریم دی بارگاہ اہل یمن نے گزارش کی کملی والیا اے یمن فتح ہو گیا تے حضور کوئی ایسا حاکم بھیجو جڑا استاد بھی ہوئے جڑا قرآن سکھان والا بھی ہوئے تے میرے مصطفیٰ دی نگاہ حضرت معاذ بن جبل وال گئی فرمایا یمن آلیو تو انو معاذ ابن جبل دیاں گے حضرت معاذ ابن جبل نو میرے مصطفیٰ نے تیار کیتا اور فرمایا بشرو ولا تنفرو اے میرے غلامہ جا کے لوکاں نو خوشخبریاں سنائیں نفرت پیدا نہ کریں آسانیاں دسیں تے تنگی پیدا نہ کریں تے میرے مصطفیٰ نے میں روایت پڑھیا کملی والے نے جدوں انہاں نو گھوڑے تے بٹھایا سواری تے لگام میرے مصطفیٰ نے پھڑ کے تے نال حضور پیدل ٹرن لگ پے حضرت معاذ ابن جبل ضبط کیتے ہوئے نے اور بڑا برداشت پہ کر دینے کہ میں غلام سواری تے ساری کائنات دا شہنشاہ پیدل پہ ٹر دین حضرت معاذ ابن جبل نو میرے مصطفیٰ کریم نے گلاں دسیاں اور اے گلاں دستیاں لجپال نے ایک ایسی گل کیتی معاذ ابن جبل کو برداشت نہ ہو سکیا تے چھم چھم اتھرو وگے میرے مصطفیٰ نے فرمایا اے معاذ ہو سکتا ہے تو دوبارہ آویں تے تیری میری ملاقات نہ ہو سکے اے 9 ہجری دا واقعہ لجپال نے ایک گل کیتی معاذ ابن جبل رون لگ پے فرمایا رون دی لوڑ نہیں معاذ اے گل پلے پن لو جیڑا پاویں میرے تو دور ہے میریاں سنتاں تے چلے گا تے مصطفیٰ دے نیڑے رہے میرے دین تے چلن والا وہ کدے بھی میرے تو دور نہیں ہو سکتا تے جیڑا پاویں میرے نیڑے وے میریاں سنتاں تے نہیں چلے گا تے وہ میرے نیڑے نہیں اے گل آج ساڑھے واسطے بھی ہے حضور دیو غلاموں اگر لجپال دی بارگاہ حاضری پانا چاہندے ہو لجپال دا قرب پانا چاہندے ہو تے ایکو ہی طریقہ ہے اے جڑا دین مصطفیٰ جدے واسطے میرے مصطفیٰ نے قربانیاں دیتیاں جدے واسطے لجپال دیاں غلاماں نے اپنی جاناں عزتاں حضور تے ونڈیاں نے حضور تے قدمہ تے قربان کیتیاں نے آؤ اس دین نال پیار کرو اس دین نال وابستہ ہو جاؤ خود نہیں پڑھ سکے اپنی نسلوں نو قرآن پڑھاؤ یہی میسج ہے کہ دوستو اپنے بچیاں نو دین پڑھاؤ اللہ تعالیٰ سانو عمل دی توفیق عطا فرمائے میری زندگی کا مقصد تیرے دین کی سرفرازی میری زندگی کا مقصد تیرے دین کی سرفرازی میں اسی لیے مسلمان میں اسی لیے نمازی وما علینا الا البلاغ المبین